السلام علیکم۔ الحمدللہ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا حیا قیوما سمیعا بصیرا اللہم صلی علی محمد وعلی وبارك وسلم وسلم عليه أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء وقيما إنه عليم قدير آمنت بالله صدق الله العظيم ساڈے کول قرآن حدیث جو ہے اسی ہور کتاباں پڑھیے کیوں ساڈے کول قرآن حدیث جو ہے اسی ہور کتاباں پڑھیے کیوں ساڈا مرشد کملی والا ہے ساڈا مرشد کملی والا ہے کسے یار نو مرشد پڑھیے کیوں دو چیزاں آقا دتیاں نے قرآن تے سنت پیاری ہے انہاں تے عمل کمال لینا فرمان حبیب غفاری ہے اے رسیدہ جنت جاندا ہے اے رسیدہ جنت جاندا ہے اے میں کھوپے دے وچ وڑیے کیوں ساڈے کول قرآن حدیث جو ہے اسی ہور کتاباں پڑھیے کیوں ہر قسم دی تعریف کبریائی بڑھائی وحدائی اقدائی اللہ سبحانہ وتعالی دی ببرکت ذات واسطے خاص اب گنت اللہ تعالیٰ درود و سلام آمینہ دلال پیکری حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر شیمہ دے پیر میرے اور تسان دے پیر و مرشید جناب محمد الرسول اللہ انجی گل نہیں بڑھنی زندہ دل نوجوان اور زندہ دل مسلمان جدو سونے پیغمبر دا نام آئے خاموش نہیں بیٹھیا کرتے چپ نہیں بیٹھیا کرتے گاج باج کے درود پڑھو جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے پہلی دفعہ اس شہر دے اندر تساں احباب دی زیارت کرن دا اللہ نے موقع عنایت فرمایا ہے۔ میری دلی دعا ہے بھائی حمزہ سعید صاحب اور دیگر انہاں دے رفقاء اس مسجد انتظامیہ امام و خطیب جنہ بھائیاں نے اس پروگرام واسطے جو محنتاں کوششاں کر سکیتیاں، علماء دا آنا، میرے بڑے شیخ استاد محترم حضرت مولانا عبدالحق حقانی حفظہ اللہ تعالی اور دیگر علماء کرام، اللہ سب دا آنا مل بیٹھنا سننا سنانا خالصتاً اپنی رضا و رحمت نے مقبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ حالیہ دنوں دے اندر ساڑے معاشرے دے اندر یہ بات عام ہو چکی ہے کہ ایک سکے باپ نے اپنی سات دیتی بیٹی نو 5 فیر مار کے وہ دی جان لے نہیں۔ ساڑے معاشرے دے اندر بیٹیاں نہ نفرت کی دی جاندی، بیٹیاں نو منحوس سمجھیا جا رہی ہے اور بیٹیاں تو کنیاں کتائیاں جا رہی ہیں۔ کوئی باپ اپنی بیٹیاں نو فیر مار کے اپنے تو الگ کر رہی ہے، کوئی باپ اپنی بیٹی دا گلا کٹ کے اپنے تو دور کر رہی ہے۔ حالانکہ نبی پاک علیہ السلام نے بیٹیاں دے نال پیار دا درس دیتا ہے، تیاں نال محبت دا درس دیتا ہے۔ نوجوانوں بزرگوں توجہ کرنا، پترہ نالو زیادہ ماپیاں نال تیاں پیار کر دیاں جے، پترہ نالو زیادہ تیاں وفادار دیاں جے، پترہ نالو زیادہ ماپیاں دا خیال تیاں کریا کر دیاں جے۔ بیٹیاں نو منحوس نہ جانیا کرو، بیٹیاں تو نفرت نہ کریا کرو، انہاں نمانیاں نال پیار کریا کرو، انہاں نال محبت کریا کرو۔ ایتے پردیس نہ ہویا کر دیاں نے، ایتے پرائیاں کنجا ہویا کر دیاں نے۔ سانو چاہیے تے اسی بیٹی پیدا ہوندی اسی مٹھائی تقسیم کر دے، بیٹی پیدا ہوندی ساڈا خوشی نال چہرہ لہلہا دے کھلا جاتا، پر ہائے بد نصیبی کلمہ بھی پڑھی جانے ہاں، بیٹیاں نفرت بھی کیتی جانے ہاں، کلمہ بھی پڑھی جانے ہاں، بیٹیاں دا گلا کما بھی کیتی جانے ہاں۔ آئیے مختصر وقت دے اندر بیٹی دی عظمت اور آپ اپنی بیٹیاں کنا پیار کریا کر دے، توجہ کرنا غور کرنا۔ میری ارتسا دے محبوب پیغمبر جناب محمد، میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرن والے آمینہ دلالن محبت کرن والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ اللہ نے نبی پاک دے سینہ پاک دے قرآن پاک نو نازل فرمایا ہے، آواز ہوگی مولا فرما دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ اللہ رب العالمین اعلان فرما دینے، زمین و آسمان دا بادشاہ اللہ، زمین و آسمان دا مالک اللہ، زمین بنائے تے اللہ، آسمان بنائے تے اللہ، چاند بنایا تے اللہ، ستارے بنائے تے اللہ، سورج بنائے تے اللہ، انسان بنائے تے اللہ، حیوان بنائے تے اللہ، درندے بنائے تے اللہ، پرندے بنائے تے اللہ۔ اگے مالک اعلان فرما دینے، اللہ جنوں چاہے بیٹیاں عطا کرے، اللہ جنوں چاہے بیٹے عطا کرے۔ پیر مہدیا باسیا ایتا گرت آنے والیا بیٹیاں نال پیار کریا کر، تیاں نال محبت کریا کر، اپنیاں بیٹیاں نو منحوس نہ جانیا کر، اپنیاں بیٹیاں نال پیار کریا کر، اپنیاں بیٹیاں نال محبت کریا کر۔ بیٹی گھر اندر آوے اپنی بیٹی تو نفرت نہ کریا کرو۔ او نوجوانوں ویرو میں تانوں بھی پیغام دیواں گا، اپنیاں بہناں نال وفا کریا کرو، اپنیاں بہناں نال لڑائیاں نہ کریا کرو، اپنیاں بہناں جھگڑے نہ کریا کرو۔ بہن گھر اندر آوے متھے وٹ نہ پایا کر، بہن گھر اندر آوے تے لڑائیاں نہ کریا کر، دھی گھر اندر آوے تے غصے نہ ہویا کر، انہاں دیاں نال محبت کریا کرو۔ آمینہ دلال علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ 2 بیٹیاں نو پالدا ہے رب جنت بھی دیندا ہے تے محمد دا گوان بھی دیندا ہے۔ دیاں نال
پیار کریا کرو انہاں دیاں سدا ماپیاں دے گھر اندر نہیں رہنا ایتے پردیس نہ کھونج لوں دیاں جے ایتے برائیوں دیاں جے باپ دیاں کوٹھیاں دا مالک بننا تے پترا باپ دیاں جداں دا مالک بننا تے پترا باپ دیاں محلہ دا مالک بننا تے پترا ایتے برائیوں دیاں جے ایک دن اڑاری مار کے پرائے بوے اندر چلیاں جاندیاں جے اور نوجوانوں تو ہٹے اندر کتنی ایسے نوجوان آئے جے انہاں دیاں پہنا اپنے گھر اندر جا چکیا نے بزرگوں متینا اتنیاں ماپیاں بھلے صدا نیجے رہنیاں اتنیاں ماپیاں بھلے ہمیشہ نیجے رہنیاں انہاں نال پیار کریا کرو ایتے پردیس نہ دیاں جے تیاں لئی پردیس وے بابل تیاں لئی پردیس وے بابل آتے پتران لئی جگیران تیاں لئی پردیس وے بابل آتے پتران لئی جگیران چپ رہنا منہ کچھ نہ کہنا تیاں تیاں تقدیران تیاں بڑا پیار کر دیا جے پتر اپنے باپ دے گل بھی پہ جاندے جے پتر اپنے باپ نو دھکے بھی مار لیندے جے پتر اپنے باپ دا گریبان بھی پکڑ لیندے جے پتر اپنے ماپیاں نو مندا بھی بول لیندے جے پر پردیس نہ دیاں اپنے ماپیاں دی اکھ اندر اکھ پا کے گل نہیں جے کردیاں اپنے پاپا نال لڑائیاں نہیں جے کردیاں باپ اپنی بیٹی دی شادی کر دے خامد رنگ دا کالا ہوئے شکل دا گوجا ہوئے تی اپنے باپ دی لاج رکھن واسطے اپنا کاربار کر لینیاں جے کتے میرے بابا دے شریک میرے ماپیاں نو تانے نہ مارن میری وجہ تو میرا بابا دکھی نہ ہو جاوے میری وجہ تو میری ماں پریشان نہ ہو جاوے انہاں نال پیار کریا کرو انہاں نال محبت کریا کرو آمینہ دلال تشریف فرمانے آج تو پترانوں تے وراثت دینا ہے آج پترانوں تے دکانہ دینا ہے آج پترانوں تے پلا دینا ہے آئے بد نصیبی حصہ نہیں دیتا جاتا تے دیاں نہیں دیتا جاتا نفرت کیتی جاندی ہے بیٹی نال کیتی جاندی ہے آمینہ دلال تشریف فرمانے میرے پیغمبر دے کولے آمینہ دلال دے کی یاد آیا ہے آمینہ دلال دے قریب آگے گئی ہے نبی پاک تشریف فرمانے میرے مصطفیٰ کی موجودگی دی اندر اس جوان کا بیٹا آیا ہے نبی پاک دے صحابی نے اپنے پتر نو سینے دے نال آیا ہے اپنے پتر دا متھا چومے ہے اپنے بیٹے نو چولی اندر بٹھا لیا ہے تھوڑی دیر دے بعد دی نمانی بیٹی آئی ہے ایدی بیٹی آئی ہے اپنی بیٹی نو بازو تو پکڑے ہے اسے طرح زمین تے بٹھا لیا ہے اپنی بیٹی دا متھا نہیں چومیا اپنی بیٹی نو گودی اندر نہیں بٹھایا اپنی بیٹی نال پیار نہیں کیتا آمینہ دلال فرما دے نے خبردار خبردار اے میرے پیارے صاحبی اپنی بیٹی نال چنگا نہیں کیتا اپنی بیٹی نال اچھا نہیں کیتا پتر آیا دیو دا متھا چومیا ہے پتر آیا تے گودی اندر بٹھایا ہے پر اپنی بیٹی دا متھا نہیں چومیا اپنی بیٹی نو گودی اندر نہیں بٹھایا نبی پاک نے دسیا ہے کہ میں پترا نال پیار کر دے ایویں دھیاں نال پیار کریا کرو اے دھیاں تے ماپیاں تو جانا فدا کر دیاں جے او نوجوانو بڈھا باپ بیمار ہو جاوے او کون ہے جڑی ہاسپٹل دے اندر جا کے اپنے پاپا دے قریب رہندی ہے او کون ہے جڑی اپنے پاپا دا سر دباندی ہے او کون ہے جڑی اپنے پاپا نو دوائی لے آ کے دیندی ہے انہاں دھیاں نال پیار کریا کرو نبی پاک اپنی بیٹیاں نال بڑا پیار کردے آمینہ دلال اپنی دھیاں نال کنا پیار کریا کر دے او نوجوانوں توجہ کرنا ادھر میری طرف دیکھنا میں تینوں ایک منظر نہ وکھاواں بیٹی ماں نال کنا وفا کر دی ہے میدان احد ویلے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے آمینہ دلال دے صحابہ میدان احد اندر نے کافراں نال لڑائی شروع ہو جاندی ہے صحابہ لڑے نے لڑدیاں اللہ دے نبی پاک دے صحابہ نو کامیابی عطا فرمائیے انہاں کافراں نے تلواراں سٹ دتیاں نسنا شروع ہو گئے نبی پاک دے صحابہ نے سمجھیا اللہ نے کامیابیاں دے دتیاں صحابہ مال غنیمت اٹھا لگ پے ادھر نبی پاک دے صحابہ نو پتہ نہیں چلیا ادھر اتنا بد نصیباں نے نبی پاک دے صحابہ تے یکدم حملہ کر دیتا اتنا تیز حملہ کیتا اتنا تیز حملہ کیتا حتیٰ کہ نبی پاک دے
70 صحابہ میرے مصطفیٰ دے 70 صحابہ شہید ہو گئے آمینہ دے لال دے 70 پھر قرما گئے نے 70 صحابہ میرے نبی دے شہید ہو گئے پیر مال دے عباسیہ انہوں جوانوں بتائنا وہ مدینے دا کی حال ہوئے گا جو 70 صحابہ دے جنازے پڑھا دیتے گئے ہوں گے وہ مدینے دا کی حال ہوئے گا جو 70 کرام دیاں بیٹیاں یتیم ہو گئی ہوں گیا وہ مدینے دا کی حال ہوئے گا جو 70 عورتیں بیوہ ہو گئی ہوں گیا وہ مدینے دا کی حال ہوئے گا جو 70 جنازے پڑھ دیتے گئے ہوں گے نبی پاک علیہ السلام دے صحابہ 70 صحابہ شہید ہو گئے ایک کافر دوڑ دیاں میرے مصطفیٰ دے قریب آیا ہے زور نہ تلوار اٹھائی آمینہ دے لال دے چہرے دے ماری ہے جاؤ بد نصیبہ تینوں میرے مصطفیٰ دے رحمن آیا جاؤ بد نصیبہ تینوں آمینہ دے لال دے ترسن آیا نبی پاک نے تلوار ماری آمینہ دے لال دے چہرے دے لگی میرے مصطفیٰ دا چہرہ زخمی ہو گئی ہے 2 دندان بھی شہید ہو گئے آمینہ دے لال ایک گڑے اندر گر گئے نبی پاک فرما دے وہ قوم کی میں فلا پائے گی انہاں اپنے محمد دا خیال نہ کیتا انہاں اپنے نبی دی شان نہ سمجھیا اپنے نبی دے مقام نہ سمجھیا نبی پاک ایک گڑے دے اندر گر گئے افواہاں پھیل گئیاں آمینہ دے لال شہید کر دیتے گئے نے افواہاں پھیل گئیاں نبی پاک دے دنیا تو رخصت ہو گئے نے صحابہ نے تلواراں سٹ دیاں اسا لڑ کے گرے نے جدو آمینہ دے لال زندہ نہیں رہے اسا لڑ کے گرے نے جدو کمڑی مارے زندہ نہیں رہا خبراں پھیل دیاں مدینہ المنورہ دے اندر پیغام دینے والے نے پیغام دیتا آنکھ یعنی فاطمہ تو گھر اندر بیٹھی ہے خبر آئی ہے تیرے بابا شہید کر دیتے گئے نے خبر آئی ہے تیرے بابا کر دیتے گئے نے اور تیاں والے ہو تیاں کدو برداشت کر دیاں گے میرا بھٹا بابا دکھی ہو جاوے تیاں کدو برداشت کر دیاں گے میرا بابا پریشان ہو جاوے سیدہ فاطمہ نے سنیا جلدی دے نال اپنی چادر تیرے اپنی سہیلیاں نو نہ لیا چلدیاں میدانے اور دل در داخل ہوئیاں حضرت علی دیاں نگاہاں پہ گئیاں جناب علی فرما دے فاطمہ کی طرح آئیے سیدہ فاطمہ فرما دیا نے علی کی خبر آئیے میرے بابا شہید کر دیتے گئے نے خبر آئیے میرے بابا کر دیتے گئے نے جناب فاطمہ فرما دیا نے علی کی میرے بابا دا پتہ ہے کہ کوئی نہ حضرت علی فرما دے فاطمہ اجے تک تے مصطفیٰ دا پتہ نہیں چل رہا اجے تک تے نبی پاک کی خبر نہیں مل رہی حضرت علی بھی تلاش کر رہے ہیں میرے مصطفیٰ نو سیدہ فاطمہ بھی تلاش کر رہی ہیں تلاش کر دیا سیدہ فاطمہ دیا نگاہاں پھر گئیاں آمینہ دے لال ککڑے دی اندر لے تے نبی پاک دے چہرے درو خون نکل رہی ہے آقا دیا سلفان درو خون نکل رہی ہے سیدہ فاطمہ توڑ کے اپنے بابا دے قریب آ گئیاں عرض کر دیا نے بابا تیری فاطمہ آ گئی ہے بابا تیری فاطمہ آ گئی ہے چلدیاں حضرت علی نے بلایا پیارے علی جی آؤ نا میرے بابا جان مل گئے حضرت علی پانی لے کر کے آئے نبی پاک کے سر اندر پانی پایا جا رہی ہے سیدہ فاطمہ اپنے بابا دیا زلفاں اندر ہاتھ مار رہی ہیں پر خون نہیں رک رہا حضرت فاطمہ فرما دیا نے علی جی میرے بابا دا خون نہیں رک رہا علی جی میرے بابا دا خون نہیں تھم رہا جلدی کے نال نبی پاک دے سپنا تے مرم رکھیا آمینہ دے لال دا خون تھم گیا تے نبی پاک فرماتے نے فاطمہ دیئے ہو تو مدینے چلی جا فاطمہ مدینے ٹر جا وہ تیاں والے ہو جانتے ہو نا تیاں کی نا پیار کر دیاں دے سیدہ فاطمہ فرما دیاں نے بابا ایک بھی ہو سکتا ہے میرا باپ دکھی ہوئے میں اپنے باپ نو چھڑ کر کے چلی جاما اور نوجوانوں آج دا پیغام اپنی دھیاں نال پیار کریا کرو اپنی دھیاں نال محبت کریا کرو انہاں نال نفرت نہ کریا کرو انہاں دا خیال کریا کرو آمینہ دے لال نے فرمایا ہے جب بندہ دھیاں نال پیار کرتا ہے اللہ جنت بھی دے گا محمد دا گوارڈ بھی دے گا پھر وہ بیٹیاں انہاں دا باپ دنیا تو چلا گئی ہے انہاں دیاں ماما تر گئیاں ویرہ نے چنگا سلوک نہیں کیتا باپ تے ماں دے غم اندر وہ بیٹیاں رو کے اپنے والدین دی جدائی اندر آندیاں دے کوئی نہیں
تیرے باجو میرے دل دا سجڑا ہو گیا ویڑا ماں کنے مینو لاڑ لڑانے کس نال لاواں جھیڑا ماں ماں کدی تے پھیرا ماں کلا بہ کے رو لینا ماں کلا بہ کے رو لینا ماں نال نال لاوے کیڑا ماں اللہ پاک سیمانے دے اندر بیٹی انہاں محبت پیار کرن دی توفیق عطا فرمائے وما توفیق الا